چھڈ اصغر چلیاں وانگوں کھا نہ ڈکو ڈولے، چھڈ اصغر چلیاں وانگوں۔ چھڈ اصغر چلیاں وانگوں کھا نہ ڈکو ڈولے، تیریاں کوکاں کوئی نہ سندا دنیا والے بولے، تیریاں کوکاں کوئی نہ سندا دنیا والے بولے۔ پیار نوں لبھن ٹریا ساں میں، پیار نوں لبھن ٹریا ساں میں، اپنا آپ گوایا۔ مطلب دی ایہہ دنیا ساری لکھ واری ازمایا، مطلب دی ایہہ دنیا ساری۔ وا پوے تے بندے دا پتہ لگے، ڈھول دور دے سدا سہاوندے نیں۔ سدا رہن حکیماں دے کول بیٹھے، اپنی بھکھ توں بہتا جو کھاوندے نیں۔ نیکی کریے اصلاں دے نال جے کر، ساری عمر نہ اوہ بھلاوندے نیں۔ بے نسلیاں کولوں توں بچ اصغر بھلوانا، کیتی کری نوں کھوہ وچ پاوندے نیں۔ تے ناظرین، اج دا سوہنا دیس پنجاب پروگرام میرے نال ہوسٹ کر رہیاں نیں ساڈے گوجرانوالہ دی معروف اینکر پرسن، پنجابی کلچر پروموٹر اور بہت ہی سماجی سیاسی شخصیت فرام قلعہ دیدار سنگھ، محترمہ فوزیہ بٹ صاحبہ۔ جی میڈم، تسی دسیا نہیں، ماشاءاللہ ایڈے ایہہ اوہ گلوکار نیں جنہاں نوں، جیہڑے اپنے گھراں چ واقعی بہہ کے گان والے نیں، ایہناں نوں کوئی نہیں ہن سندا۔ تے رحمانی نیوز نے ایہہ کیتا کہ اوہناں نوں لیا کے اوہناں the talent تہاڈے تک وکھان واسطے اج بالخصوص محفل سجائی۔ تے مینوں دسو، تہانوں میڈم جی ایہہ کس طرح دا ہے اج دا جیہڑا ساڈا میلہ ہے، جیہڑی ساڈی ایہہ سوہنا دیس پنجاب دا پروگرام ہے، تے نویں گلوکار جیہڑے نیں، ایہناں the talent کس طرح دا لگا؟ مینوں ٹیلنٹ تے بہت ہی اچھا لگ رہیا ایہناں دا، لیکن ایہہ سارے ستے ہوئے جیہڑے اندروں کلاں نکلدیاں نیں نا پئیاں، مینوں تے لگدا اکھاں بند کر کے پرانیاں عاشقیاں یاد کر کر کے سانوں گانے سنائی جاندے نیں۔ وچوں تسی رہ گئے سو تے تسی آکھیا میں وی ذرا اک اکھ بند کر کے اپنا دکھ سنا ہی لواں۔ تے میں ہن اگلا وی دکھ سنان والے جیہڑے نا بہتے دکھی ساڈے نال بیٹھے نیں۔ صادق ساگر صاحب، ایہناں نے اپنا نام صادق ساگر رکھ لتا ہے۔ 10 واری کہیے نا، پروگرام چلدا ہے، 10 واری کہو صادق ساگر دا، کہو ذرا۔ ہاں، ہاں۔ ذرا کہیا جے۔ صادق ساگر، صادق ساگر، صادق ساگر، صادق ساگر، صادق ساگر۔ مینوں 20 وار آکھ دے، میں آ جاں گا۔ ایہہ جناب، کیونکہ جنہاں نوں بولن دا فن ہوندا ہے نا، اوہ بڑی جلدی